الف کاف زیر کاف یہ سین زیر کیس 21. بے الف زبر با حمزہ یہ سین زیر 22. تے یہ زیر تے حمزہ یہ سین زیر 23. چے واو زبر چو بے یہ سین زیر 20 24. پیچے زبر پچے سین زیر 25. 25. چھبے زبر چھبے سین زیر 20 26. سین تے زبر ستے الف زبر تا ستا حمزہ یہ سین زیر 27. الف ٹھ زبر اٹھا الف زبر ٹھا اٹھا حمزہ یہ سین زیر 28. الف نون پیشن تے یہ سین زیر 30 29. تے یہ سین زیر 30. الف کاف زیر ایک تے یہ سین زیر 30 31. بے تے زبر بتے یہ سین زیر 30 32. تے یہ نون زبر تے تے یہ سین زیر 30 33. چے واو نون زبر چو تے یہ سین زیر 30 34. پے یہ نون زبر پے تے یہ سین زیر 30 35. چھتے زبر چھتے یہ سین زیر 30 36. سین یہ نون زبر سے تے یہ سین زیر 30 37. الف ڑے زبر اڑ تے یہ سین زیر 30 38. الف نون پیشن تے الف زبر تا انتا لام یہ سین زیر 39. چے الف زبر چا لام یہ سین زیر 40. الف کاف زیر ایک تے الف زبر تا ایک تا لام یہ سین زیر 41. بے یہ زبر بئی یہ الف زبر یا بیا لام یہ سین زیر 42. تے یہ نون زبر تے تے الف زبر تا تیتا لام یہ سین زیر 43. چے واو زبر چو واو الف زبر وا چوا لام یہ سین زیر 44. پے یہ نون زبر پے تے الف زبر تا پیتا لام یہ سین زیر 45. چھ یہ زبر چھئی الف زبر یا چھیا لام یہ سین زیر 46. سین یہ نون زبر سے تے الف زبر تا سیتا لام یہ سین زیر 47. الف ڑے زبر اڑ تے الف زبر تا اڑتا لام یہ سین زیر 48. الف نون پیش انچے الف سین زبر چاس 49. پے زبر پ چے الف سین زبر چاس 50.